رول تو در بدر مٹھے مدنی دے در چھے پکا چاندے اگر رول تو در بدر مٹھے مدنی دے در چھے پکا چاندے اگر رول تو در بدر مٹھے مدنی دے در چھے پکا چاندے اگر اے بکیاں نور جانے وے تے دکھیاں نو دوا دے وے مریضاں نو شفا دے وے سوڑا رحمت اللہ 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 اے بکیاں نور جانے وے تے دکھیاں نو دوا دے وے مریضاں نو شفا دے وے سوڑا رحمت اللہ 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 نرول تو در بدر مٹھے مدنی دے در چھے پکا چاندے او اندے منگتے دس اندے منگتے دس اندے منگتے دس دور یا لیڑے بس کل جہاں دے تاجور ایک دفعہ جا کے ابو سبحان اللہ نرول تو در بدر مٹھے مدنی دے در چھے پکا چاندے پوری توجہ قبلہ پیر صاحب موجود جملہ نے سینہ ٹھر پوے اللہ دی قدرت دے شاکارے اللہ دی قدرت دے شاکارے اعطیناک الکوثر اللہ دی قدرت دے شاکارے اللہ دی قدرت دے شاکارے جو کرے محبوب کو اختیارے جو کرے محبوب کو اختیارے ہو جو کرے محبوب کو اختیارے اشارہ سے جو فرماوے زباں پتران مل جاوے لتا سورج بھی مڑ آوے اطاعت ہے ید اللہ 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 اشارہ سے جو فرماوے زباں پتران مل جاوے لتا سورج بھی مڑ آوے اطاعت ہے ید اللہ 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 چنا ہر ایک عمر من دین شمس و قمر کوئی دکھائی موتبر چنا ہر ایک عمر من دین شمس و قمر کوئی دکھائی موتبر جدی ہر ایک عطا جدی ہر ایک عطا جدی ہر ایک عطا ہے زمانے تو جدا سادے باغو نہیں بشائے سینہ ٹھر موید آگ چھوڑو سبحان اللہ اللہ جناب دے ذوق نو سلامت رکھے آباد شاد رہو اگلا جملہ دیوان ٹائم مختصر سینہ ٹھر پوسی کنتو کنزم مغفیر دی شانے سینہ ٹھر ہے آگ چھوڑو سبحان اللہ اے علماء جان دن میں کہہ دا پیاں سینہ ٹھر پوسی شیر سماعت فرماؤ اگلا جملہ دیوان کنتو کنزم مغفیر دی شانے کنتو کنزم مغفیر دی شانے او کنتو کنزم مغفیر دی شانے رب دی طرف واضح ایک برہانے رب دی طرف واضح ایک برہانے او رب دی طرف واضح ایک برہانے نور انوار ہے رب دات مٹھڑا یار ہے رب دا سنا اظہار ہے رب دا نہیں کوئی جھوٹ بلا اللہ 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 اے نور انوار ہے رب دات مٹھڑا یار ہے رب دا سنا اظہار ہے رب دا نہیں کوئی جھوٹ بلا اللہ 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 جو اول با خدا چھتے ہو گئی انتہا سوڑا ہے خیر البشر جو اول با خدا چھتے